اللہ نے ارشاد فرمایا الف لام میم احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون اللہ نے ارشاد فرمایا جب انسان کلمہ پڑھ لیتا ہے پھر کدے گمان نہ کرے میں آزمایا نہیں جاواں گا میرے تے امتحان نہیں آنے گئے فرمایا پھر ہر قدم تے آزمائش آن گیا ہر قدم تے امتحان آن گئے مسلمانوں جدوں بھی انسان عشق دی سیڑھی تے قدم رکھ لیندا ہے محبت الہی دی سیڑھی تے قدم رکھدا ہے پھر انہوں امتحاناں دا سامنا کرنا پیندا ہے اے پوچھو ابو بکر صدیق کولوں جدوں اسلام قبول کیتا مارا کیویں پیدیان اے کوئی پوچھے حضرت عمر فاروق کولوں اے تے کوئی پوچھے عثمان غنی کولوں اے کوئی پوچھے حضرت مولا علی کولوں آؤ ذرا پوچھ کے ویکھیے بلال حبشی کولوں آؤ کوئی آ کے حضرت ابو ذر کولوں پوچھ کے ویکھیے صہیب رومی کولوں پوچھ کے ویکھیے اسلام تے چلنا ہوے مارا کی جو پیدیان انسان تے امتحان کیویں ہوندے نے اے تے کوئی جا کے پوچھے کربلا والے حسین کولوں اسلام تے چلیے مارا کی جو پیدیان اس ساری تمہید دا ترجمہ بابے بلے شاہ نے جو فرمایا تے آپ ارشاد فرماؤندے نے پہلی پوڑی عشق تیرے دی پل صراط ڈیرا لوکی حج مکے نو جان دے کہ میں مکھوے کا تیرا گل سمجھا لواں بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرماندے نے پہلی پوڑی عشق تیرے دی پل صراط ڈیرا محبت الہی دی پہلی سیڑھی جڑی ہوندی نا بندے نو واسطے ایڈی اوکھی ہوندی ہے کہ بندے نو لگدا میں پل صراط تے قدم رکھ لے ہن میں ڈگیاں تے تباہ ہو جاواں گا غرق ہو جاواں گا او جڑے اہل ایمان ہوندے نے نا او سچے مرد صفائی والے پھر جو ہی عشق دی سیڑھی تے قدم رکھ دینے محبت الہی دی سیڑھی تے قدم رکھ دینے او پھر ثابت قدم رہ دینے ثابت قدم رہ دینے گرامی قدر حضرات سخی سلطان باہو نے فرمایا ثابت صدق تے قدم اگرے تائیوں رب لپیوے ہو پھر قدم تے قدم انج کر کے جما کے ٹردہ آمیں پھر ڈولی نا پٹری تو ادھر ادھر نہ ہو میں سیدھا پٹری تے ٹردہ آمیں سیدھا مدینے والے دی گلی جو پہنچے دا میں گا پھر خدا دے در تکر پہنچا دین کے تنو سائیں گرامی قدر حضرات ادھا ترجمہ حضرت سخی سلطان باہو نے فرمایا کہ اے عشق کرنا محبت الہی کرنا یہ کوئی ہر بندے دے فائدے خیرے دے واسطہ کام بھی کوئی نہیں ہوندہ مسلمانوں میرے نبی نے ارشاد فرمایا قرب قیامت نزدیک ایک ویلہ آوے گا میری امت تے کہ ایمان بچانا انج مشکل ہو جاوے گا جی میں ہاتھ تے اگ دا انگارہ رکھیا ہوئے مسلمانوں اج او ویلہ آگے جس دور دے اندر ساڑھا ایمان بچانا اپنے واسطے ساڑھے واسطے بڑا مشکل ہو گیا ہے یہ دور فتن ہے اس دور دے اندر سنو کربلا والے دی سیرت عمل کرنا پوے گا صحابہ تے اہل بیت دی سیرت عمل کرنا پوے گا پھر جا کے اسے اپنا ایمان کامل بچا سکتے ہیں سخی سلطان باہو رحمت اللہ علیہ دتا گئی جو پیچ فرما دینے آپ ارشاد فرما دینے عاشق ہوئے عشق کماوے دل رکھی وانگے پہاڑا ہو سے بدیاں بے ہزار غلام کر جانی باغ بہارا ہو منصور چپ سولی چاڑے
اسرارا ہو سر سجدے اینا چکیے باہوں بھاوے کافر کہن ہزارا سخی سلطان بابو فرما دینا جو عشق کرنا آئی پھر دل پہاڑ ورگا ہونا چاہیے پھر یار خاطر مارا بھی کھانیاں پہن گیا پھر یار خاطر تنو سزاواں بھی جھیلنیاں پہن گیا پھر یار دی خاطر تنو مینے بھی برداشت کرنے پہن گئے کسے عاشق نے انجے آکھیا سی جے کر یار دے نام دا ملے مینا چھولی پا لئیے تھلے سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی جھوٹا لے لئیے پیچھا ہٹیے نا مسلمانوں انہا سارے صوفیاء نے اسے رنگ پیش فرمایا امتحان آ جان پھر پیچھے نہ ہٹے آ جائے امتحان آ جان پھر اللہ دا رستہ نہ چھوڑے آ جائے جدوں بھی اللہ دے رستے تے چلنا آ جائے پھر آزمائشاں بڑیاں بڑیاں آن گیا پر جڑا ایک بڑے عشق دا سفر پار کر جائے اللہ انہوں مرتبے بڑے عطا فرما دیتا ہے جڑا محبت الہی دی لرز لے کے ٹر پیندا ہے جڑا ایک میری چنگاری لے کے ٹردا ہے انہوں خدا دی ذات مشاہدہ ہو جاتا ہے انہوں اللہ دی معرفت ضرور ہو جاتی ہے ادا ترجمہ بھی سخی سلطان باہو نے جو فرمایا کہ آپ فرما دینے عشق ماہی دے اے اگالایا اینا لگیاں کون بجھاوے ہونا خود سوے تینا سون دے نا خود سوے تینا سون دے ہتھی ستے آیا جگاوے ہو میں قربان اس عشق تھی باہوں اجڑا بچھڑے یار ملاوے گرامی قدر حضرات ساری تمہید دا خلاصہ امتحان آ جان تے عشق الہی والی سیڑھی تو قدم نہ پیچھے کرے آ جائے چل دے رہے آجے چل دے رہے آجے یہی عشق جڑا میں قربان اس عشق تھی بہو جڑا وچھڑے یار ملاوے ہو پھر اللہ دی ذات دی معرفت حاصل ہو جائے گی پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا قرب حاصل ہو جائے گا ہر وہ انسان جڑا دین اسلام تے مشکلات برداشت کر دے اللہ انہوں اپنی معرفت ضرور عطا کر دے گرامی قدر حضرات آؤ میں تھوڑا جا کے کربلا ول لے کے چلا توجہ سارے آن دی ہے ویسے تھکیا میں نو ہونا چاہیے سی تھک تو سی گئے ہو اچھی بولو سبحان اللہ سبحان اللہ میں اس وجہ تو بھی کہلا رہا ہے کہ میں نے کوئی عادت نہیں تسی نہ بھی بولو تقریر میں پھر بھی کر جانی ہے پر تسی آئیو احسال ثواب دی محفل دے اندر سبحان اللہ بولیے کنا ثواب مل رہے یہ تو تسی علماء کل سن دے رہن دے ہو نا پر اے میں تو اگلی کل داس کے چلے ہیں سبحان اللہ دی تسبیحات بول دے رہا جے جدو آخر تے دعا ہوئے گی نے تے ہاتھ چوکے آکھیا کہ یا اللہ جنی بھی سبحان اللہ دیاں تسبیحاں میں پڑھیاں نے نا اس ساریاں دا ثواب جنہ دی احسال ثواب واسطے محفل ہوئی ہے انہاں دی روح نو احسال ثواب کرنا قبول فرما کہ تسی بھی اپنا مرحوم واسطے حصہ بہت اچھی بولو سبحان اللہ اچھی فرماؤ سبحان اللہ اے در و دیوار گواہ ہو جن قیامت والے تھیڑے ایک گواہی دینے یا اللہ انہوں کچھ نہ یاکھیں اسی اپنے کنہ دے نال سنے ہیں اس اپنی گلیاں دے اندر بے کے سبحان اللہ تیریاں تسبیحاں پڑھتا رہا بھائی
یا اللہ جڑا اچھی بولے انہوں انہی جلدی مدینے پاک دی حاضری نصیب فرما ہون جڑا سارا تو اچھی سبحان اللہ فرمایا اپنی امی تے ابو دے نال حج بھی کر کے آوے تے عمرہ بھی کر کے آوے یا اللہ جمعہ دا دھیڑا جڑا ہون اچھی سبحان اللہ فرمائے یا اللہ تیرا کی جاندہ درود پڑھن دا انج دا عادی ہو جاوے کہ درود پڑھ دیں آنکھ لگ جاوے رات مدینے والا ماہیو دے خواوے چاہ جاوے ماشاءاللہ بس توجہ میرے والے ادھر صرف توجہ ملحوظ کرانا ضروری ہے مسلمانوں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ تے بڑے گہرے امتحان آئے یاد رکھے جے مسلمانوں امتحان دس کے نہیں آندے تے امتحان جدو آ جان تے پھر صبح کے تخت نشی شام کو مجرم ٹھہرے پل بھر میں نے نصیبوں کو بدلتے دیکھا وہ جدو امتحان آندے نے نا وہ پھر نبوت دے موڑیاں تے بیٹھن والے حسین و نیزے دی نوکاں تے چڑھا دیندے وہ پھر اکبر تے اصغر ورگے حسین پتران دی لاشاں سامنے بچھوا دیندے اے امتحان جدو آندے نے تے بندے دا کاکھ نہیں چھڑ دے اے سارا کچھ انسان کو لکندے نے تے سارا کچھ لٹا میں پھر جاماں گا آزمائش امتحان آندے نے پر ایک سلاب دی طرح آندے نے سب کچھ ایک بری تباہ کر جاندے نے پر مسلمانوں بچدا او یہ جڑا صبر تے تحمل دے نال اللہ دی رضا تے راضی رہے اللہ دی رضا تے جڑا راضی رہندا وہی بچدے گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی دیوانے ہوں کربلا دا میدان سانو دس دے کہ جتنے مرضی مشکل امتحان آجن نبی دی آل دا ادب کرنا ہے حضور دی آل دا ادب ضرور کرے آجے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آل دے نال وفا کرے آجے میں ایک واقعہ سنایا کردہ بڑا مشہور ہے امام ابن عساکر نے لکھیا کہ ایک مرتبہ نا بغداد دی گلیاں دے اندر ایک سکا جا نوجوان ہے اور نوجوان بغداد دی گلیاں دے وچ گزر دے انہیں کئی دنوں تو کچھ کھاتا کوئی نہیں توجہ میرے وال ہے سارے ہاں دی پھر کافی دنوں تو انہیں کچھ کھاتا نہیں وہ نوجوان سکا جا نوجوان ہے کئی دنوں تو بھوکا ہے پتہ نہیں کیڑی مجبوری ہے وہ مانگ بھی نہیں سکتا وہ ہاتھ بھی نہیں پھیلا سکتا اچانک ٹریا بغداد دے اندر ایک بادشاہ دے محل دے اندر آیا بادشاہ دے محل دے اندر ایک پہلوان ہے او دا نام ہے جنید ان لوگ جنید بغدادی آخر ہیں جنید بغدادی ولی بنن تو پہلے شاہی پہلوان سن بادشاہی دے پہلوان سن بڑے خاص پہلوان سن نوجوانوں اس پہلوان اس بادشاہوں اپنے پہلوان جنید بغدادی تے اتنا مان سی جنید بغدادی ہر روز کھاڑے دے اندر اتر دینے تے بڑے پہلوانوں نے پچھاڑ دینے بڑے دور تو جنید دی بہادری ویکھن واسطے لوگ آندے نے اس نوجوان نے ویکھیا کہ اتھے رش لگا ہووی نہ تے اتھے میں کچھ مل جاوے ٹوٹیا بادشاہ دے محل کھاڑے دے اندر آیا نہ تے ویکھیا بادشاہ دا ایک پہلوان ہے جنید دا نام ہے او لڑ رہا جڑا پہلوان دے سامنے اندر پچھاڑ کے رکھ دیندا ہے بادشاہ نو پتہ نہیں کیویں دی خوشی ہوئی تے بادشاہ نے آکھیا تے انج کرو میرے پہلوان نو جڑا ہراوے گا ان میں اتنا انعام دیواں گا نوجوانوں اس نوجوان دے کول کوئی ہور چارہ کوئی نہیں انہیں انج کر کے ہاتھ بلند کیتا تو انہیں آکھیا بادشاہ جے انعام تو مینوں دیویں گا تے پھر میں اس جنید نو ہرا کے وکھاواں گا لوگ انہوں کہنے لگے کہ تو سکا جا نوجوان ہے بادشاہ کہنے لگا تو اتنا کیویں لڑ سکدا ہے نوجوان کہنے لگا کہ میرے کول ایک ایسا داؤ ہے کہ میں اس پہلوان نو ہرا سکدا ہاں بادشاہ کہنے لگا ٹھیک ہے آ جاؤ اور سکا جا نوجوان کھاڑے دے اندر اتریا جنید بغدادی بھی آ گئے لوگ تماشا ویکھن واسطے اکٹھے ہو گئے کہ ویکھیا جی جنید سکے جا نوجوان دا کی حال کردا ہے نوجوانوں جڑے ویلے ایسے کر کے جنید نے ادھر پنیاں چ ہاتھ پائے نا تے جنید بغدادی نے ذرا پہلوانی زور دے نال دبایا تے او جڑا نوجوان سی او بولیا تسی بولو گے نوجوان کہنے لگا جنید ذرا اپنے کن میرے کنا دے قریب کر دے اپنے کنا نو ذرا میرے لبا دے قریب کر دے جنید
فرماندے نے میں انہوں پکڑ کے اپنے قریب کر لیا وہ دے لباں دے قریب اپنے کن کیتے وہ نوجوان کہنے لگا جنید تیری بادشاہی پہلوانی دے اندر شک کوئی نہیں تیرے دیا پہلوان کوئی نہیں پر جنید بس اینا آخدا میں کوئی پہلوان نہیں جنید میں پہلوان نہیں میں سید زادہ میں نبی دی آلہ مولا علی دا پتارا مسلمانوں جنید بغدادی نے سنیا جنید ہاتھ ڈھلے ہو گئے مسلمانوں سید زادے نو کہتے ہیں کدھر آیا ہے میرے نال کشتی کرن کیوں آ گیا ہے مسلمانوں نوجوان کہنے لگا جنید میں سید زادہ میں نبی دی آلہ میں مانگت نہیں سکدا اساں صدقہ لوکاں دا کیوں کھائیے سارا جگ تے ساڈے صدقے تے پیا بلدا ہے کہنے لگا جنید میں مانگت نہیں سکدا پر تیرے نال ایک میں وعدہ کرنا جو کدے اج ہر جاویں اج انعام مینوں لے لین دے جنید میرے چھوٹے چھوٹے بچے نے کئی دن تو میرے بچیاں نے خود کھادا کوئی نہیں جنید تینوں کربلا والے حسین دا واسطے اج میرے کولوں ہر جا تیرا جانا کچھ نہیں میرا کم بن جائے گا جنید کہنے لگے میں پہلوانی بادشاہ میں پہلوان میرے دیا پہلوان کوئی نہیں جے میں ہر گیا مینوں کی ملے گا سید زادہ کا غیب جنید جے کدے ہر جاویں میں وعدہ کرنا جب قیامت دا دیاڑا آوے گا اپنے نانے کولو شفاعت دی دستار لے کے دیواں گا مسلمانوں جنید نے اس سید زادے نو پکڑیا اپنے سینے تے بٹھا لیا پلیٹ گیا بادشاہ کہنے لگا جنید بڑے بڑے پہلواناں نو پچھاڑ کے رکھ دے میں اج سکے دے نوجوان کلو ہر گیا ہے جنید نے کیا بادشاہ میں جنید میں شمر نہیں جڑا نبی دی آل دے سینے تے بیٹھ جاواں جنید کہنے لگے بادشاہ مینوں ہار قبول پر سید زادے دی بے ادبی نہیں کر سکدا میں نبی دے پتر دے موڑیاں تے نہیں بیٹھ سکدا مسلمانوں جنید بغدادی نے جڑے ویلے سید زادے نو سینے تے بٹھا لیا مسلمانوں لوگ جڑے جنید مدح خان سن مسلمانوں جنید نعرے لگان والے سارے لوگ جنید بغدادی نو لعنتان کر رہے بڑا بڑا پہلوان ہے ایک سکے دے نوجوان کولو ہر گیا ہے جنید فرماندے نے اوے ظالماں اے تے عشق دیاں گلاں نے اے تے عشق دیاں گلاں نے اے بابا بلے شاہ نے ادا رنگ انج پیش فرمایا آ فرماندے نے عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ اراوے خدا نہ قراوے خدا جتھے جاوے جتھے جاوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا جنید بغدادی فرماندے نے جڑے ویلے میں اس نوجوان کولوں ہر گیا لوگ لعنتان کردے نے جنید بغدادی ٹرے ٹرے اپنے گھر والے جا رہے مسلمانوں کدے سید زادے دے وعدے یاد آندے نے جنید بغدادی نو کدے لوگاں دے تانے یاد آ جاندے نے ادھورا رات ڈھل گئی جنید فرماندے نے میری آنکھ لگ گئی
جنید بغدادی فرماتے ہیں میری قسمت جاگ گئی، کملی والے خواب پیچھے آ گئے، میرے آقا نے جنید کو پکڑ کے سینے لگایا، فرمایا جنید اج میرے پتر دیاں عزت رکھیاں نہیں، میں جنید اج میری آل دا ادب کیتا اج میں تینوں انعام دینے آیا ہاں۔ جنید فرماتا ہے کملی والے نے فرمایا جنید میرے پتر نے تے آکھیا سی میں تینوں قیامت نو شفاعت دی دستار لے کے دیواں گا، فرمایا ایسا سید ہونے ایسا کدی کسی دے شان اپنے سر تے رکھے نہیں، فرمایا ایسی قیامت بڑی دور ہے، میرے آقا نے جنید نو سینے لگایا، ایک نگاہ کی تھی، میرے آقا نے جنید نو ولیاں دا سلطان بنا دیتا، فرمایا جنید قیامت بڑی دور ہے، جایا ساجد نو ولیاں دا امام بنانے اے مسلمانوں آؤ ذرا اہل سنت سلسلہ قادریہ دا شجرہ بن کے ویکو، غوث اعظم سارے پیران دے پیر میں پر شجرہ پڑھ کے ویکھو جنید بغدادی غوث پاک دے بھی پیر میں، جیڑا ادب کرے نبی دے پتران دا، جیڑا ادب کرے میرے محبوب دے پتران دا، پھر انج کر کے اللہ انہوں عظمتاں عطا فرماندا ہے۔ حضور غوث اعظم رحمت اللہ علیہ فرماندے نے جنید بغدادی میرے بھی پیر نے، میرے بھی مرشد نے، کیوں نبی دی آل دا ادب کیتا، نبی دی آل دا ادب کیتا۔ مسلمانوں انہاں ورگا بدبخت انسان کوئی نہیں جنہاں نے میدان کربلا دے اندر نبی دی آل دا ادب نہ کیتا ہوئے۔ میں آخری گل سنا کے اس تو بعد اجازت چاہواں، تھکے تو نہیں ویسے نہ تکیا سی کہ حضور میں جلدی بلا لو تے چلو میرا بھی فائدہ ہو جائے گا، تے انہوں نے کہا نہیں تسی اینڈ تے ہی آنا ہے، تے ہن تسی سماعت فرمانا ہے، تے کوشش بھی کرنی ہے سبحان اللہ بھی فرمانی ہے۔ بس میں ہوں تھوڑی جلدی جلدی جان چھاڑ دین لگیا۔ نوجوانوں میدان کربلا دے اندر امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ تے بھی بڑے گہرے امتحان آئے، ایک ایک سناواں تے وقت بہت زیادہ لنگ جائے گا۔ نوجوانوں آؤ میں امام علی مقام تے او امتحان سناواں جڑا سارے نالوں سخت امتحان سی۔ امام علی مقام تے امتحان آیا، مدینے چھڑ کے مکے آنا پیا، بڑا بڑا امتحان سی، مکے چھوڑ کے کربلا آنا پیا، بڑا بڑا امتحان سی، کربلا دے اندر پانی بند ہو گیا، بڑا بڑا امتحان سی۔ پر مسلمانوں 10 محرم الحرام دا خونی دن طلوع ہویا، اس ویلے میرے امام دی اکھاں دے سامنے علی اکبر دی لاش تے گھوڑے دوڑ پے، یہ بھی بڑا بڑا امتحان سی۔ او دے پتر قاسم دی لاش تے گھوڑے دوڑ دے رہے، وہ بھی بڑا بڑا امتحان سی۔ او دے اصغر دے حلق چ تیر لگیا، بڑا بڑا امتحان سی۔ او دے ویر عباس دے بازو کٹے گئے، بڑا بڑا امتحان سی۔ پر مسلمانوں سارے امتحان ایک پاسے، پر امتحان ایک پاسے، جدو امام علی مقام نے سارے انو ٹوریا تے جھولی جھاڑ کے آسمان وال ویکھ کے کہندے نے ربا ویکھ لا حسین نے سارا کچھ وار دیتا ہے، تو امتحان دے کے ازمایا تے حسین نے سارے امتحان ہی پاس کر لینے، ویکھ لا میں سارے امتحان ہی پاس کر لے۔ جھولی جھاڑ کے کہندے نے قاسم و عباس دے کے وینا سید ہاریا، قاسم و عباس دے کے وینا سید ہاریا، تیرا دیتا تیرا دیتا تیرے تو تیرے دین تو ہی وار دیتا ہے۔ گرامی قدر حضرات میرے امام تے آخری امتحان کربلا دا دولہ بنے۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے دستار سر تے او رکھی جڑے نانے مصطفیٰ نے معراج والی رات سر تے رکھی سی۔ امام علی مقام نے ذوالفقار حیدری پکڑی، ویر حسن دا جبہ پہنیا، حضرت امیر حمزہ دا پٹکا بنیا، کربلا دا دولہ بن نکلے، سیدہ زینب دے خیمے دے اندر گئے تے سیدہ زینب فرماندی نے پہلی نظر ویکھ کے انج لگیا جی میں شب اسرا دا دولہ پہ جاندا ہے۔ ایسی میرے آقا دی تشبیح، ایسے میرے آقا علیہ السلام دی شبیح سن، ایسی تصویر مصطفیٰ سن جنہوں ویکھ کے حضور دی جھلک نظر آ جایا کر دے سے۔ گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آخری ویلے اپنی بہن
وصیت فرمائی کہ میرے جان تو بعد اپنے پردے دا خیال رکھیا جے، میری لاش تے وین نہ کریا جے، لہذا میں ٹر جاواں، لہذا اس تو بعد عام عورتاں دی طرح میرے لاش تے ماتم نہ کریا جے۔ سیدہ زینب نے عرض کی تھی ویرا جس باپ دا تو پتر ہے اس باپ دی میں دھیاں، لہذا جا تو میدان کربلا چ جا کے نبی دے دین دیاں لاجاں رکھ کے آ تے میں پیچھے رہ کے پردے دیاں لاجاں انج دیاں رکھاں گی کہ قیامت تک ویر تیرے تے ناز کردے رہن گے، بہناں میرے تے ناز کردیاں رہن گیاں، جتھوں تکر تیرے سجدے دے ذکر ہوندے رہن گے، سیدہ زینب دے پردے دے ذکر بھی ہوندے رہن گے۔ گرامی قدر حضرات، پھر امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نکلے، مفتی شفیع اکاڑوی نے جڑے الفاظ لکھے میں اتوانو سنانا چاہ رہے ہیں۔ گرامی قدر حضرات، امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جڑے ویلے خیمے چ باہر تشریف لے کے آئے، اس سب تو اوکھا میرے امام تے امتحان سے میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دیاں میدان کربلا دے اندر جڑیاں بیویاں سن نا، انہاں وچوں سب تو چھوٹی تے لاڈلی بیوی جنہاں وچوں سب تو چھوٹی اولاد حضرت سیدہ رباب سن، انہاں دی بیٹی سیدہ سکینہ تے سکینہ دا بھائی علی اصغر، یہ چھوٹی اولاد سی، سب تو چھوٹے سن۔ تانوں پتہ نا اولاد وچوں سب تو چھوٹا بچہ ہوے تے باپ نو بڑا سونا لگدا ہے، او باپ نو بڑا ہی سونا لگدا ہے۔ او سکینہ دا ویر اصغر بھی ٹر گئے، اکبر بھی ٹر گئے، قاسم بھی ٹر گئے، انہاں محمد بھی ٹر گئے، سارے ٹر گئے، پر مسلمانوں اس بیٹی دے بارے میں کتاباں دے اندر پڑھے، امام دا قافلہ مدینہ تو مکے پہنچیا، او بچی انج نہیں روئی، او صبر کردی رہی۔ مسلمانوں جڑے ویلے قافلہ کربلا دے میدان وچ پہنچیا، پانی بند ہو گیا، مسلمانوں او بھوکی تے پیاسی رہ کے پھر بھی صبر کری جا رہی۔ مسلمانوں او دی اکھاں دے سامنے او دے ویراں دی لاشاں پیاں، او دی پھپھی دی پتراں دی لاشاں پیاں، او دے سامنے غلاماں دی لاشاں، او دے چاچیاں دی لاشاں، مولا علی دے بیٹیاں دی لاشاں پیاں۔ او بچی روئی نہیں، پتہ کیوں؟ انہوں پتہ سی میرے بابا ہجے جوندے نے، میرے بابا ہجے جوندے نے، پر مسلمانوں میرے امام تے ایسا امتحان کربلا دی سرزمین تے آیا۔ اور مسلمانوں اے دھیاں نو اپنے پیواں تے بڑے مان ہوندے نے، بڑے مان ہوندے نے۔ جدوں میرے امام دی واری آئی نا تے بچی خش کھا کے بے ہوش ہو گئی، او دے صبر دے بندے نہیں ٹوٹ گئے۔ مسلمانوں او چیخا مار کے تے نہیں روئی، پر مسلمانوں او دے زبر دے سارے بندے نہیں ٹوٹ گئے۔ مسلمانوں بے ہوش ہو گئی، خش کھا کے ڈگ گئی۔ کیوں؟ انہوں پتہ سی اگے سارے ٹوٹ گئے نے، بابا تے سر تے ہے نا، انہاں دھیاں دا مان ہی انہاں دا پیو ہوندا ہے، انہاں دھیاں دا مان ہی انہاں دا پیو ہوندا ہے۔ آڑوے کڑی رحمت اللہ علیہ فرماندے نے دھیاں لئی پردے سلبا بلے تے پترا لئی جاگیراں چپ رہنا موت جنا کہنا انہاں دھیاں دیاں مسلمانوں میرے امام جڑے ویلے جان لگے، ادھر سیدہ رباب دی آواز آئی، کہندیاں نے لج پالا ذرا جاندی میری سکینہ نو ہوش دلا جا یاد۔ امام علی مقام سیدہ رباب دے خیمے دے اندر آئے، اپنی بیٹی نو اٹھا کے گودی چ رکھیا، کدے مٹھا چوم دینے لے، کہندے نہیں بیٹی سکینہ اٹھ جاندی میری بابا ویکھ لے، قیامت تک تینوں بابا نہیں لبنا۔ مسلمانوں جڑے ویلے امام اپنی بیٹی دا متھا چوم رہے نے، سیدہ سکینہ بے ہوش نے، مسلمانوں خشکا کے بے ہوش ہو گئیاں نے۔ امام علی مقام خیمے چ رو رہے، باہر شمر دی آواز حسین جلدی کروا رہا۔ امام علی مقام نے سکینہ نے اٹھا کے ماں دی گودی چ رکھیا، فرمایا میری دھی دا خیال رکھیا جے، جنہاں دے ماں پے بچپن تو چھڑ جاندے نے، بچے نکرے لگ لگ روندے نے۔ فرمایا بہن ذرا میری سکینہ نو رون نہ دیوی، اے رونی میری قبر وچ میری روح تڑپ جائے گی۔ مسلمانوں جڑے ویلے سیدہ سکینہ نو آخری ویلے ویکھیا، امام علی مقام باہر تشریف لے کے آئے، ویکھیا سواری ٹردی نہیں۔ میرے امام نے فرمایا مینوں پتہ صبح دے لاشاں ڈھو ڈھو کے تھک گئی ہیں، کہن لگی لج پالا اصحاب کہف دے قدماں دے نال لگا کتا وفادار ہو سکدا ہے، میں نبی دی قدماں دے نال لگیا کیوں نہیں وفادار ہو سکدا، میں نبی دی آل دے قدماں دے نال لگیا کیوں نہیں وفادار ہو سکدا۔ میرے امام نے
فرمایا دس چلدا کیوں نہیں؟ کہن لگی لجپالا ایک میری خیمیاں والے ویکھے آ گئے، میرے امام نے خیمیاں والے ویکھے آئے، پردہ ڈار سکینہ نو ہوش آ گیا ہے تے ہاتھ جوڑ کے کہہ دیا نے وے سواری ہے اج جائینا میرے بابا گہنے ایک بری چلے گئے واپس نہیں آنے گے، میرا ویر اکبر گیا واپس نہیں آیا، میرا ویر قاسم گیا اجے واپس نہیں آیا، انہوں محمد گہنے اجے واپس نہیں آئے، میرا اصغر گیا اجے واپس نہیں آیا، مسلمانوں کہہ دیا میں اجے جائینا میرے امام سواری تو زمین والے آئے، بیٹی نو پکڑ کے سینے لایا، میرے امام نے فرمایا سکینہ رونا صبر کرن دا ویلا آ گیا ہے، بیٹی نے کٹ کے بابا نو جفا ماریا، کہندیاں نے بابا مینوں چھڈ کے نہ جایا جے بابا یا سکینہ نو نال لے جاؤ بابا مینوں چھڈ کے نہ جایا جے، میرے امام نے فرمایا بیٹی سکینہ میں پانی لین چلیا عرض کردیاں نے بابا میرا ویر اکبر گیا واپس نہیں آیا، میرا چاچا عباس گیا واپس نہیں آیا، میرا ویر قاسم گیا واپس نہیں آیا، انہوں محمد گئے نے واپس نہیں آئے، کہندیاں نے بابا میں جان نہیں دینا وے بابا یا سکینہ نوئی نال لے جاؤ وے بابا تو ہٹ بغیر میں کدے سینے تے سویا کرانگی، میرے امام نے فرمایا بیٹی سکینہ اج تو بعد امی دے سینے تے سو رہی، عرض کردیاں نے بابا امی دے سینے تے اصغر سوندا ہے، میرے امام نے فرمایا بیٹی سکینہ اے تے مدینے دیاں گلاں نے کربلا دے قانون بدل گئے نے، ہن تو امی نال سویں گی اصغر قیامت تک میرے نال سویں گا، مسلمانوں میرے امام نے فرمایا بیٹی سکینہ صبر کرنا ہے، بیٹی نے باپ نو جفا ماریا، میں کتاباں وچ پڑھے اے میرے امتحان میرے امام تے سب تو اوکھا امتحان سی، مسلمانوں میرے امام نے فرمایا بیٹی صبر کرنا ہے، بیٹی بابا نو چھوٹ کے جفا ماریا، کہندیاں بابا ذرا جاندی واری دس جا یتیم کنوں آخدین، میرے امام نے فرمایا بیٹی سکینہ تو کیوں بھی کچھ دی عرض کردیاں نے بابا خیمے دے اندر ساری عورتاں پیاں آخدیاں نے اے سکینہ یتیم ہو چلی وے بابا دسے اج یتیم کنوں آخدین، میرے امام نے فرمایا دھیے نی جندا باپ مر جائے او بچہ یتیم ہوندا ہے، سکینہ نے گھٹ کے بابا نو جفا ماریا، رو کے کہندیاں نے بابا مینوں یتیم نہ کریا جے بابا میں مدینے ویکھیا جنہاں دے باپ بچپن چ چھڑ جاندے نے، او چھوٹے چھوٹے بچے نوں کرین لگے روندے وے بابا جنہاں بیٹیاں دے باپ ٹر جان وے بابا اے تے ویراں دے بوئے تے آندیاں نے، بابا میرا ویر بھی کوئی نہیں، میرا چاچو بھی کوئی نہیں، میرا باپ ٹر گیا دسو کہندے بوئے تے جایا کرانگی، میرے امام نے فرمایا زینب باریا آ کے سکینہ نو اندر لے جاؤ، کتنے
آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے اوے مسلمانوں میرے امام تے بڑا اوکھا ویلا آئے میرے امام نے دیکھیا جدوں سیدہ زینب نے کھچ کے بیٹی نو اتاریا اٹھیاں والے اج جڑے ویلے شام نو کماں تو گھر آندے تانوں پتہ ہے اے پتر جوان ستے ہوندے اے دھیاں بابا دے قدمی لگ جھندیاں نے اے مسلمانوں انہاں دھیاں دا اپنے باپ نال پیار ہی نہ کھایا دے مسلمانوں اے تے پوچھو میرے امام کولوں مسلمانوں جڑے ویلے سیدہ سکینہ نو لے کے اندر جا رہیا رو کے کہندیاں نے پھپھی اماں مینوں بابا ویکھ لین دے تینوں پیر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا سیدہ زینب رو کے خیمیاں ول جا رہیا تے نالے کہندیاں نے شالا مرنا ویر کسے دے تے نہ ہون نیمانیاں بھیڑا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تے مسلمانوں سیدہ زینب نے ویکھیا جڑے ویلے امام سواری دے سوارے ہون لگے میرے امام اس درد دے نال روئے سیدہ زینب کہدیاں نے میرا دس کیڑا دکھ آ گیا پتراں نو ٹورن لگیا بھی نہیں رویا کسے ویلے نہیں رویا اج کیوں پیا رونا ہے میرے امام علی مقام نے فرمایا جب میرا نبی نو ہوئی جبریل براق لے آیا جب علی بل خیبر چل نبی پاک نے آپ بٹھایا اج کوئی نہیں مگا پکڑن والا وہ جدوں وار حسین دایا پھر خیمیاں وچوں نکلی زینب جس برقع موتے پایا پکڑ رکاب سواری دی بولی لے چڑھ امڑی دے جا قدر حضرات داستان کربلا اتنی طویل ہے کہ میں ساری دن ساری رات سنا درمانہ ختم ہوئے پر میرے امام تے بڑے امتحان آئے ہر امتحان میرے امام علی مقام نے بڑے سونے انداز پار فرمایا پاس کیتا گرامی قدر حضرات جدو سجدے چ رکھ کے سر جدا ہویا اتو آواز آئی ارجعی الى ربک راضیۃ مرضیہ خدا دی رضامت جان قربان کرنے والے جا میں تیرے تے اتنا راضی ہو گیا جڑا آج تو بعد حسین دے نام تو مر جاوے میں انہوں بھی جنت عطا کر دے گا اللہ دی بارگاہ چ دعا اللہ کریم تواڈی میری